اللہ تعالیٰ نے جب انسان کو بنانا چاہا نا، تو اللہ نے فرشتوں سے کہا، فرشتو، میں اپنا نائب یعنی کہ انسان بنانا چاہتا ہوں۔ تو فرشتوں نے کیا کہا؟ فرشتے کہتے ہیں، باری تعالیٰ، تو انسان بنائے گا، اس کو دنیا میں تو بھیجے گا، وہ فتنہ فساد کرے گا، لڑائی جھگڑے کرے گا، قتل و غارت کرے گا۔ اج میں تے تسی ویکھیے تے کیہڑا گناہ ہے جیہڑا تسی تے میں نہیں کر رہے؟ ہر گناہ ہو رہیا ہے۔ میں تہاڈی زبان چ ذرا، میں شاید ایداں آسانی ہو جاوے۔ تے کیہڑا گناہ ہے جیہڑا میں تے تسی نہیں کر رہے؟ اللہ فرشتیاں نوں کہندا ہے کہ فرشتیو، ایہہ جیہڑے لوگ بیٹھے نیں، ایہہ کی کہہ رہے نیں؟ فرشتے کہندے نیں، مولا، کہہ رہے نیں سبحان اللہ۔ کی کہہ رہے نیں؟ کی کہہ رہے نیں؟ میری گل سمجھ آوے تے میرا حق بندا تسی سبحان اللہ کہو۔ ٹھیک ہے، کی کہندے نیں؟ ایہہ کہہ رہے نیں سبحان اللہ۔ ایہدا مطلب ایہہ وے کہ اللہ پاک ہے، اللہ پاک ہے۔ اللہ فرشتیاں نوں کہندا ہے، فرشتو، ایہناں نے مینوں ویکھیا ہے؟ فرشتے کہندے، نہیں مولا، تینوں نہیں ویکھیا۔ اللہ کہندا، فرشتیو، ایہہ مینوں جاندے نیں؟ نہیں مولا، تینوں تے نہیں جاندے۔ تے فیر کی کہہ رہے نیں؟ فرشتے کہندے نیں، مولا، ایہہ کہہ رہے نیں اللہ پاک ہے۔ اللہ فرشتیاں نوں کہندا ہے کہ فرشتیو، تسی گواہ بن جاؤ، جداں ایہہ مینوں بن ویکھے کہہ رہے نیں اللہ پاک ہے، میں اسے طرح ایہناں نوں گناہواں توں پاک کر دواں۔ میں اسے طرح ایہناں نوں گناہواں توں پاک کر داں گا۔ تے مقصد ایہہ وے سبحان اللہ کہن دا۔ اس توں کہیا جاندا کہ بار بار کہو سبحان اللہ۔ ہن جنوں میری گل سمجھ آئی اے، جیہدے دل تک گل پہنچی، اوہ کہے سبحان اللہ۔